فرمایا جدو نماز پوری ہو جائے فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ، پھیل جاؤ زمین دے اندر اور تلاش کرو اللہ دا فضل، واذکروا اللہ کثیرا، اور اللہ نو کثرت دے نال یاد کرو، لعلکم تفلحون، تاکہ تسی کامیاب ہو جاؤ۔ جمعۃ المبارک دی فضیلت دے حوالے نال کل تسی سن چکے ہو کہ جڑا انسان جلدی آندا غسل کردا، اچھا غسل کردا، امام دے قریب بیٹھدا، پیدل چل کے آندا، ہر قدم دے بدلے اللہ 1 سال دے روزیاں دے برابر اور 1 سال دی تہجد دے برابر ثواب عطا کرتے ہیں۔ اس آیت دے اندر اللہ نے فرمایا کہ جدو جمعے دی نماز پوری ہو جائے تے پھیل جاؤ زمین دے اندر اور اللہ دا فضل تلاش کرو، یعنی کہ دوبارہ جا کے تسی کاروبار کر سکتے ہو، تجارت کر سکتے ہو، جس طرح کہ کل وضاحت کی تھی کہ جمعے دا دن چھٹی دا دن نہیں بلکہ عبادت دا دن ہے، اس اندر کاروبار ممنوع نہیں، صرف ترغیب دیتی گئی ہے کہ عبادت دا ٹائم عبادت نو لازمی دیتا جائے۔ اور اس آیت دے اندر مزید وضاحت کر دیتی گئی کہ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، اللہ دا ذکر کثرت دے نال کیتا جائے۔ اس واسطے ترغیب دیتی گئی کہ ابتدا دے اندر بھی کوشش کرو کہ جلدی کاروبار چھوڑ کے مسجد دے اندر آ جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا اول وقت تے آندا اللہ دی ذات انہوں اونٹ دی قربانی دے برابر ثواب عطا کرتی ہے، جڑا اس تو تھوڑا لیٹ آندا اللہ دی ذات انہوں گائے دی قربانی دے برابر ثواب عطا کرتی، جڑا اس تو لیٹ آندا اللہ دی ذات انہوں بکری دی قربانی دے برابر ثواب عطا کرتی، جڑا اس تو لیٹ آندا فرمایا انہوں مرغی دی قربانی دے برابر ثواب ملدا، جڑا اس تو لیٹ آندا انہوں انڈے دی قربانی دے برابر ثواب ملدا۔ لفظ قربانی دینا مراد صدقہ ہے، صدقہ کرن دے برابر ثواب ملدا۔ فرمایا جو اذان ہون لگ دیئے او جڑے فرشتے آ کے مسجد دے دروازے تے کھڑے سن، جڑے لکھ رہے سن کہ فلاں اول وقت تے آیا، فلاں اس تو لیٹ آیا، فلاں اس تو لیٹ آیا، جدو انڈے دی قربانی دا وقت بھی گزر جاندہ ہے اونی دیر نو اذان دا وقت قریب ہو جاندہ ہے۔ امام صاحب جدو ممبر تے آ کے بہ جاندے نے، اذان شروع ہو جاندی ہے، او دوویں فرشتے اپنے رجسٹر بند کر کے امام دے قریب آ کے خطبہ سندے نے، اس تو بعد اذان شروع ہون دے بعد امام دے ممبر تے بہن تو بعد جڑا بندہ آندا ہے او دا اس خصوصی رجسٹر دے اندر نام نہیں لکھیا جاندا، وہ دا اس خصوصی رجسٹر دے اندر نام نہیں لکھیا جاندہ۔ اس واسطے فرمایا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، وہ لوگوں اللہ دا ذکر کثرت دے نال کرے۔ شروع دے اندر بھی اول وقت دی انتہائی زبردست ترغیب دیتی گئی، اور پھر اللہ دی ذات نے ایک اور سہولت کر دیتی کہ جن نے اول وقت تے ہونا ہے اذان تو پہلے ہونا ہے، امام دے ممبر تے بیٹھن تو پہلے آنا ہے، ظاہر مسجد دے اندر آ کے انہیں فارغ تے نہیں بیٹھ رہنا، وہ قرآن دی تلاوت کرے گا یا نوافل ادا کرے گا۔ نوافل ادا کرنے واسطے اللہ دی ذات نے پابندی کوئی نہیں لگائی کہ تساں پہلا 2 پڑھنیاں نے، پہلا 4 پڑھنیاں نے، پہلا 6 پڑھنیاں نے، فرمایا جتنے زیادہ تو زیادہ ہو سکتے نے نفل پڑھو۔ اللہ وچ تے ممنوع وقت بھی آ جاندہ ہے، نصف النہار دا وقت بھی ہوندا ہے، ادو تے نماز پڑھنی اونج ہی منع۔ اللہ فرماندے نے میرے بندیا تو اودن نفل پڑھ والا بانی سی، میں اودن ممنوع وقت اونج ہی ختم کر دیتا۔ جمعے والے دن ممنوع وقت دوپہر دے ٹائم اللہ نے ویسے ہی ختم کر دیتا تاکہ تہاڈی عبادت دے اندر رکاوٹ نہ آئے، تہاڈی عبادت دے اندر تسلسل جاری رہے، لیکن انسان پھر بھی محروم رہے تو انسان دی بے نصیبی۔ اس واسطے فرمایا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا، اللہ دا ذکر کثرت دے نال کرنا ہے۔ پھر فرمایا کہ جدو تسا جمعہ پڑھ لیا، نماز پوری ہو گئی، اتنے تے نماز بھی پوری نہیں نہ کر دے، جماعت دے نال 2 رکعتاں پڑھیاں تے دوڑ لا گئے، ہاں جی نماز بھی پوری نہیں کیتی، حالانکہ جمعے تو پہلا کم از کم اللہ اکبر جدو مسجد دے اندر آنا ادو 2 سنتاں لازمی نے، 2 نفل لازمی نے۔ نبی علیہ الصلوۃ والسلام جمعہ پڑھا رہے ہیں، دوران جمعہ ایک بندہ مسجد دے اندر آیا، دوران جمعہ مسجد دے اندر آندا ہے تے آ کے بیٹھ جاندا ہے۔ آپ نے اپنی تقریر روکی، اپنا خطبہ روکیا، آپ نے انہوں مخاطب کر کے پوچھا 2 سنتاں پڑھیاں نے،
ان کے کم از کم تعداد دو ہے، زیادہ دی تے حد ہی کوئی نہیں. اللہ اکبر. زیادہ دی حد ادو ہے جدو خطبہ شروع نہیں ہوا. اگر خطبہ شروع ہو گیا پھر کم از کم 2 پڑھے گا بس. آپ نے فرمایا 2 سنتا پڑھی ہیں؟ اندر جی نہیں. آپ نے فرمایا کھڑا ہو جاؤ، کھڑا ہو کے 2 سنتا پڑھ. اس حدیث تو یہ بھی دلیل ملی کہ اگر کوئی مولوی صاحب یا امام صاحب درس دے رہے ہیں تو کوئی بندہ اپنی نماز پوری کر سکتا ہے. بعض لوگ کئی مولویاں دے دوالے ہو جاندے نا کہ نماز تو بعد درس شروع ہوتا ہے، آؤندے آپ لیٹ نے، رکعتاں انہاں دیاں آپ لنگیاں ہوندیاں نے، جماعت دے نال خود لیٹ ہوئے ہوندے نے. وہ اپنی نماز پوری کرن دی خاطر مولوی صاحب آتے ہیں تسی انتظار کرو، تسی درس لیٹ دیو. ہاں جی، معلوم یہ ہوا کہ درس ہو رہا ہے، تقریر ہو رہی ہے، خطبہ ہو رہا ہے تو بندہ نفل نماز بھی پڑھ سکتا ہے یا اپنی نماز بھی پوری کر سکتا ہے. یہ بعض لوگوں نے خام مولویاں دے اتنے بلیم پا دیتا، لوئی تھی درس روکی رکھیا کرو، اسی اپنی نماز پوری کرنی ہوندی ہے. یہ نہیں سوچتے کہ اصا بھی ٹائم نہ لا کے نماز پڑھنی ہے. اللہ اکبر. آپ نے فرمایا 2 رکعتاں پڑھیاں نہیں جی؟ نہیں. کھڑا ہو جا 2 رکعتاں پڑھ. انہوں 2 رکعتاں پڑھائیاں. پھر جماعت دے نال 2 فرض. پھر 2 فرض پڑھن دے بعد آپ نے فرمایا کہ جن نے مسجد دے اندر سنتا پڑھنیاں نے وہ 4 سنتا پڑھے گا پھر جائے گا. یہ تو جناب صرف فرض 2 پڑھے تو دوڑ لاتی، کوئی جمعہ پورا نہیں ہوا. 4 پڑھے گا. اگر مسجد دے اندر انہیں نہیں پڑھنیاں، گھر جا کے پڑھنیاں نے، پھر 2 پڑھے گا. پھر 2 دی اللہ دے نبی نے رعایت دے دیتی، ہاں جی گنجائش دے دی. فرمایا پھر 2 پڑھے گا. فرمایا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا. ذکر اللہ دا کثرت دے نال کرنا. اسی جڑا کرنا سی او دے تو بھی جان چھڑائی، جڑا کرنا سی او دے تو بھی ڈنڈی ماری. بس سلام پھرن دی دیر ہے جمعے دی، آؤ گا مسیح نظر ہی نہ آئے. اللہ اکبر. فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ. جب نماز پوری ہو جائے پھر پھیل جاؤ زمین دے اندر، وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ، اور اللہ دا فضل تلاش کرو، اللہ دا فضل تلاش کرو. نماز پوری کرن دے بعد جا کے دوبارہ پھر کاروبار کر سکتے ہو. یہ تہاڈی مرضی ہے، تساں کاروبار کرنا یا آرام کرنا، تانوں اختیار دے دیتا گیا. دوبارہ کاروبار کرو. وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا. لیکن پھر بھی یاد رکھیا جے اللہ دا ذکر کثرت دے نال کریا جے. کاروبار دے اندر مشغول ہو کے بھی کوشش کریا جے کہ جمعے دا دن بڑا عظیم دن ہے، جمعے دا دن بڑا فضیلت والا دن ہے. پھر بھی اپنی زبان تو کوئی سبحان اللہ، کوئی الحمدللہ، کوئی اللہ اکبر، کسی نہ کسی طریقے دے نال اللہ دا ذکر کردے رہیا جے. اللہ نو بھلایا جے نا، لعلکم تفلحون، تاکہ تسی کامیاب ہو جاؤ. یہ ہوئی تہاڈی کامیابی ہے. اگر تہاڈی توجہ، تہاڈی سوچ، تہاڈی فکر، تہاڈا ذہن اللہ دے ذکر دے اندر مصروف رہا، یہ دے اندر ہی تہاڈی کامیابی ہے. کیوں کہ پتہ نہیں کدوں زندگی دا اختتام ہو جانا، کدوں زندگی ختم ہو جانی ہے. انسان گھروں باہر نکلدا، انسان نو پتہ ہی نہیں ہوندا میں گھر واپس بھی آنا کہ نہیں. انسان گھروں ٹھیک ٹھاک جیوندا جاگدا صحت مند باہر نکلدا، واپس وہ دی میت آ جاندی ہے. تو فرمایا تاکہ تسی کامیاب ہو جاؤ، تہاڈا ذہن، تہاڈی سوچ، تہاڈی فکر اللہ دے ذکر دے اندر مصروف رہے. اگر تانوں موت آ جائے تو قیامت والے دن پھر ذکر کردے ہی اٹھائے جاؤ گے. قیامت والے دن سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، لا حول ولا قوت الا باللہ دے ترانے پڑھ دے ہی اٹھائے جاؤ گے. لعلکم تفلحون. یہ دے اندر ہی کامیابی ہے. اللہ دے حضور دعا ہے اللہ سانو جمعے والے دن خصوصی ذکر کرن دی، خصوصی عبادت کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون.